آپ کے سلام کا جواب نہیں آیا، میں دوبارہ پھر کہہ دیتا ہوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آپ کے سامنے ختم نبوت پر نظم پڑھوں گا، غور سے سماعت فرمائی۔ امام نبی آدا، امام نبی آدا، دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا امام نبی آدا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا جس دیا توصیفاں تورات دے وچ آیاں زلف دیا قسماں اللہ پاک نے خود چاہیاں آقا دی مرضی تے رب چہرہ سجایا ختم نبوت دا اللہ تاج پوایا امام نبی آدا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا سارے نبی جس دے دیدار لئی سکدے رہے بڑے بڑے حسن دے شاہ زلفاں تو وکدے رہے بڑے بڑے حسن دے شاہ زلفاں تو وکدے رہے ہم سر نہ سونے دا آیا نہ آنا ختم نبوت دا اللہ تاج پوایا امام نبی آدا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا کسر نہ کوئی چھوڑی دوزخ تو بچاون دی آپ نے حد کیتی سچا دین سناون دی کسر نہ کوئی چھوڑی دوزخ تو بچاون دی آپ نے حد کیتی سچا دین سناون دی امت نو کسے جاتے سونے نہ بھلایا ختم نبوت دا اللہ تاج پوایا امام نبی آدا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا سجدیاں وچ آقا
کیتی سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی عرض نبی سائیں دی منظور خدا کیتی سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی عرض نبی سائیں دی منظور خدا کیتی وعدہ بخشش دا وعدہ بخشش دا رب فرمایا اے ختم نبوت دا اللہ تاج پوایا اے امام نبی آدا دھرتی تے آیا اے ختم نبوت دا اللہ تاج پوایا اے ہن فخر دو عالم دے اصحاب بڑے سونے صدیق عمر عثمان کرار بڑے سونے ہن فخر دو عالم دے اصحاب بڑے سونے صدیق عمر عثمان کرار بڑے سونے جنت دا پروانہ جنت دا پروانہ دنیا تے پایا اے ختم نبوت دا اللہ تاج پوایا اے امام نبی آدا دھرتی تے آیا اے ختم نبوت دا اللہ تاج پوایا اے